پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونا دا دعویدار ہے، لیکن دوئے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کٹ رہا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائی اور دلتاں دی جان، مال، عزت و آبرو غیر محفوظ ہے۔ مسلمانوں کو NRC اور CAA جیسے کالے قانون پاس کر کے دیس نکالا دینا، لاؤ جہاد، حجاب اتے پابندی، مدارس اتے پابندی، گاں دے ماس اتے قدغن، مسجداں وچ نماز پڑھنے اتے پابندیاں اور بڑے بڑے اجتماعات وچ مسلمانوں کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتھے دی ذمہ تنگ کر دیتی ہے۔ مودی حکومت سن او کیڑا ظلم و جبر ہے جڑا حریت پسند کشمیری عوام اتھے نہیں کیتا۔ ڈومیسائل دے قانون بھی ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ تھمائی گئے۔ لوکاں دی زمیناں اتھے زبردستی قبضہ کیتا جا رہا ہے۔ ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے BJP دے چیلے چانٹیاں کو تعینات کیتا جا رہا ہے۔ اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانوں دی شاندار تاریخ کو نصاب تعلیم تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانوں دی تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق تے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکناں اور صحافیاں دے کاراں تے NIA دے چھاپے، یہ بھارتی تعدیبی حربے اور ہتھ کنڈے جنہاں دے ذریعے اور ریاست تے مکمل کنٹرول کرنا چاہتے ہیں۔ لیکن تاریخی کشمیر تے ڈونگی نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرعونی حربے کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے، کیونکہ ریاست جموں کشمیر دے عوام شعوری طور تے اس تحریک دے نال وابستہ ہے۔